حبیبہ سید المرسلین وعلى آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالک من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا ما مدحت محمدم بے مقالتی لیکن مدحت مقالتی بے محمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ انہو کانا ظلوما جہولا۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی ہم نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ پاک جمعۃ المبارک اور ذکر شہداء کربلا وچ رل مل بہن اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اللہ دے قرآن دے وچوں ایک آیت پاک تلاوت کی تیم جہندے وچ اللہ سائیں اپنی امانت دا ذکر کی۔ عرشیں والا رب فرمیں دے اِنَّا بے شک اساں اردنا پیش کی تاہا سے اساں الامانتا اپنی خاص امانت کو علی السماوات آسمان تے والارض زمین تے والجبال پہاڑیں تے فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا مولا فرمیں دے سارے دے سارے چامن کنو انکار کر گے۔ وہ متا سمجھو جو مغرور ہن کائنا میں رب دہدا بیٹھا ہم شودے مجبور اینا جو انہیں دے سینے وچ غرور ہا کائنا میری امانت دا وزن انہیں دے چامن کنو دور ہا انہیں میں کو منیاتا ضرور ہا جے میں کو تسلیم نہ فرما منہا رات دی بیتے میں جا تسبیانہ علامن یسبح للہ ما فی السماوات وما فی الارض قرآن دے جو شہ زمین وچے بھاؤں میں آسمان وچے ہر کوئی ذکر رحمان وچے مگر منزل جیری امتحان وچے مولا فرمے دے جدہ میں امانت دا وزن دی
دکھایا مار کے دے ہوش نہ کھڑ مکلایا وَأَشْفَقْنَا مِنْهَا آسمان سن دیں ہل گیا زمین دا چیتا رل گیا پہاڑیں دا زیرہ ڈال گیا پر وَحَمَلَهَا الْإِنسان اونا چو دے وزن کو حضرت انسان جھل گیا مسلمانوں اللہ سے فرمے دے جائے امانت کو کہیں نہ چایا بغیر سوچے سمجھے انسان سر ونج بڑھایا پر لی چونڈ کنو ابلیس لایا تانے وچ سخن سنایا آدھے تویں جو بغیر آنکھے دے وزن چاہتے ہی واسطے جو وزن کو گھٹ سنجاتے جیرے ویلے رب کو بیا دلال لبھانے چنی آیا وال رب زور نال تیرے گلوے چاپایا میرے مرشد فرید دی روح علایا فرمائنے آپ بار محبت چاہیو مڑی وینا مرادا زورے والی تہمت نہ لا میرے بے مثل معشوقوں ٹکا نہ جما آپ بار محبت چاہیو مڑی ون آپ کو آپ اڑایو مڑی اینا جو رب زور نال وزن چوایا آن مول موتی جان میں تا آپے جھولی وچ ون چایا ہوں آکھے جے بغیر منڈا دیتا ہے وزن کو چاہتے وال وزن کو گھٹ سنجاتے جے اگر وزن کو تو سنجنے دا ایدی تکلیف تے جے نگاہ رکھیں دا وال نیڑے گنڈھڑی دے ہرگز نہ ویندا فرمائنے اے بھی بیٹھی تو کوڑ مریں دا گھاٹے عشق دے گھاٹے جاتے میں تبھی چم سر اکھیاں چاہتے میں آدھے میں کو علم ہا ہی عشق دی گنڈھڑی چامڑ نال جنت کھسیج ویسے 80 سال میں کو جنگلیں دی زندگی لکھیج ویسے پر سوچم ایک دیتا بھوگیج ویسے ماہی دا جلوہ تا لبھیج ویسے آکھے میں کو علم ہا ہی وزن چامن نال میرے سر تے ارے دا چرکار ہو سے اے بھی سونی ودہم جڑا سر تے ارے دا چرکار ہو سے سامے بے پردہ والیار دا دیدار ہو سے تے جیرے ویلے محب محبوب دے سامے گھونڈ لہا کھڑ دے کپی جان ٹوکی جان والا درد منڈھوں کانڈ والا کھڑ دے نا ڈٹھا ہوے زلیخا دیاں سنگتانیاں جیریاں تانے دیں جائیاں جڑاں دیداں یوسف دے چہرے تیرا لائیاں انگلی کٹیج گل خود نل جھولیاں بھریج گل بھامیں جھولیاں خون نل بھرین جا پن بھامیں انگلی کٹین جا پن دیکھ دیکھتے بیبیاں خوش خوش تھی جا پن فرمائنے جیندے سامے پروردگار ہووے ان کو کڈاں ڈکھیں دا بار ہووے ویجے سامے یوسف دا رخسار ہووے انگلی دے درد کنو روح بیزار ہووے تے جیندے سامے پروردگار ہووے والقتل دا کیہاں آزار ہووے
مسلمانو ایندے وچ کوئی شک کائی نہیں او جیڑا امانت دا باری بار ہا او عشق پروردگار ہا جیندے چاون کنو سارا جگ لاچار ہا پر جائیں کرنا دیدار ہا ہر دکھ کیتے عاشق تیار عاشقہ دن قاتل ہزار حلق پہ تیغ جفا رکھے عاشق کو چاہیے کہ وہ سر اپنا جھکا رکھے ناز و ادا کے غصہ میں لطف و وفا بھی ہے دانا کو چاہیے کہ وہ فکر رسا رکھے مولا فرمین دے وَأَشْفَقْنَا مِنْهَا آسمان سن دیے حال گے زمین دے چیتے رال گے پہاڑیں دے زیرے ڈال گے پرواہ مالا حال انسان عشق دے بار کو حضرت انسان جھال مسلمانو عشق دی منزل پہنچیے حضرت حاجی شاہ سی رحمت اللہ علیہ آپ فرمین دن عشق دی منزل دور تو دورے متا سمجھے او ہے نا سرحد نا لین سدھی نا میل اتھا نا کوہے کوئی آن سوہے رل موئے بر وچ لاشیں دا امبو ہے یاد نبی فرمان فریدی عشق نہیں سر روہے بن مرشد دے پندھلا حد دا واقف بیانا کو ہے فائق مرشد کرم کرے پیچھے اے جتن دی جو ہے مسلمانو فرمائنے جیڑا کربلا دا میدان عاشق جیت دکھایا سارا رنگ حسین وچ میرے محمد تا ہاتھ نال پایا میرے مدنی کریم درنگے ہوئے آج بھی مشکات شریف چاہتے دیکھو جائیں ویلے بی بی ام الفضل میرے سونے نبی دی خدمات چاہیے گال کرے تے کر نہ سکے کچھ ڈسے تے دس نہ سکے سرکار فرمین دن اماں مرشد کنو تے حکیم کنو گال نہیں لکین دی جے گال لکی جے والخیر نہیں تھی دی اماں ڈس میں کو کیا دیا روتے دیے کریمہ میں خواب ڈٹھم جے ڈسے دیا تا میری زبان ڈل دیے جے نمی ڈسے دی وال جند نکل دیے صحیح کران تے کیمیں کران فرمائنے اماں مجھی نہ تھی جیرے میرے درد نو کرن انہیں کلا خوف دے پٹکے بدھوئی بیٹھا تیری ذمہ واری تا میں آپ چاہی بیٹھا دس بی بی دسن تیرے ذمہ کرم کرن میرے ذمہ دس میں کو کیا خواب ڈٹھی آدھے کریمہ دعا کرو شالا مائی میں تھی پوما مائیں مر پوما سائیں میں خواب ڈٹھم جھولی بھی چھئی بیٹھیاں تو آدھا کپیا زیرہ اپنی جھولی چپئی بیٹھیاں جڈاؤں گال مکئیے میرے مٹھے محمد لب مسکئی
سرکار فرمیندن مجھی نہ تھی اما مبارک باد ہو سی جھولی آباد ہو سی ان قریب میری زہرا دے گھر اولاد ہو سی وہاں میرے زیرے دی بنیاد ہو سی ان قریب تو خوشامنے سے جھولی وچ میرے لال حسین کو کھیدے سے مسلمانو بی بی ام الفضل فرمین دیئے جڑا مدنی میں کو خوشخبری سنائیے او گھڑی بھی نیرے آئیے جڑا میرے حسین دی آمد تھائیے میرے حسین کریم کو جڑا میں جھولی وچ پاتے وال مدنی سائیں کنے وان پوجائے میرے مدنی کریم کو جڑا مبارک دے من گئیاں میرے مدنی حسین کو ڈٹھے حضور حسین کو بوسے دے من کیتے جڑا گردن جھکائیے بوسا دے تے جو گردن اٹھائیے آنکھ ڈوہائیں پاسوں باندھی آئیے بی بی دی دھار نکل گئیے آدھے کریمہ جب رنگ ڈٹھے اور نونے چم دن ڈوترے کو لکھ لکھ مسکار نظر دے حضور چمے تے ہنجوندہ لسکار نظر دے فرمائنے بی بی ام الفضل تے کو اروار نظر دے میں کو چوڑے طبقے دے پار نظر دے تے کو میرا بچہ آج چومیندہ پیا نظر دے میں کو کربلا دے میدان کوہیندہ پیا نظر دے تیری دید پی پم دیے بچے دے منہ مسکامنتے میری دید پی پم دیے خنجر دے آمنتے آدھے کریمہ خیر دے کلمے بولو فرمائنے اماں جے میں کن پوچھ دی ایہو کوئی جنوی خیرے ایہو معراج تے ایہا سائرے آدھے میڈا سونا جڑا امت دے دکھ ڈٹھے ہانی غار صلی وچ سجدہ فرمایا حاوی جیتانی امت دا دکھ نہ مٹایا حاوی سار سجدے کنو نہ چایا حاوی جی میں چاہندہ ہمیں امت کیتے اویں منوایا حاوی آج بھی منت لا چا حسین دے صدقے میں وچ سر جھکا چا اے بار حسین کنو ٹلوا چا فرمائنے اماں جیرے لفظ بولے نی واپس والا چا او جیرا کو جو امت کی تے ڈٹھا ہم تیرنا ہم او تا جرم دا طوفان ہا امت تا سمجھے حسین کی تے جیرا ڈٹھے اے جرم دا طوفانے کائنہ کائنہ ایتا عشق دا امتحانے تے جائندہ امتحان تھیندے دو جگ وچ ہوندہ بلند شان تھیندے آدھیے میڈا کریمہ توہاں سچ فرمیں دو لیکن توہاں مقام نبوت والا کچھ احساس کرو حسین دی نزاکت والا نازک پھولے برداشت فرما نہ سگ سے اے جڑا بار حسین چاہ نہ سگ سے فرمائنے اماں اے تائیں میں مقام نہیں ہے یا حسین اپنی گال آپ نہ سامنے فرمائنے چپ کر میں حسین کنو آپ چا پوچھ داں یارو ایک دیدہ حسین مدنی میں چاہتے نبوت دی تجلی حسین دی روح نال ٹکرائیے کان وچ زبان دس گال دسائیے فرمائنے پتر حسینہ میرے رب دا ارشاد میرے رب کنے تیری یاد
رب فرمیندے میرا محبوبہ جتنی نبی پٹھم ساری کنو امتحان بھی گھدم کہیں کو ایک امتحان کہیں کو دو امتحان کہیں کو ترے امتحان میرا محبوبہ تیرا کل کنو شان بھی اچھائے تا محمد دا ساری کنو امتحان بھی اچھائے لیکن اے فرق بھی رکھم ہر نبی دا امتحان رکھم ہونائے دی جان وچ تیرا امتحان رکھے ساں تیرے دل تے جان وچ اتھا فرق رکھنا ہے میں عنوان وچ حسن کو زلفیں کنولا دنی تک عین محمد بڑے ساں دنی کنولا پیریں دے نمیں تک حسین کو شکل محمد دی دے ساں او جیری جوڑی ہو سی حسن تے حسین دی اوہا شکل ہو سی رسول سکلین میرا کریمان تیرا امتحان تیرے بچے کنو گھنساں فرمائنے بچہ امتحان میرا ہے لیکن بھگتا مناتائیں ہے آدھے میرا نانا کوئی فکر کانی جے امتحان گھنانا لا رب ذل جلال ہوئے سودے جوڑانا لا محمد لجپال ہوئے وال کیوں غمگین زہرا دا لال ہوئے نہ غم ہوئے نہ ملال ہوئے مایا دا دیر نہ پوے سودا فی الحال ہوئے صحیح حکم فرماؤ میرا رب کیا امتحان دیں دے میں حسین کنو کیا طلبیں دے تے جڑا پورا اتران وال کیا میں کوئی نام بخشیں دے کیوں جو جندہ مکمل امتحان ہوں دے او وال مستحق شان ہوں دے دا سنانا رب کیا طلبیں دے کیا میں کوئی نام تیری دعا نل دیں دے فرمائنے پترا پانچ امتحان نگان گھن قرآن رب فرمائن دے والا نبلو ونکم بے شیم من الخوف اساں جڑا عشق دی منزل گھتے سوں اساں والخوف دا بار چوے سوں ادنانا میں کو خبر نہیں رب کیڑے قسم دا خوف دے سے سائیں تو ڈس کے جا خوف ہو سے فرمائنے میرا بچہ جیڑا خوف دیتا ہس حضرت آدم صفی کو اوہ خوف دے سے فرزند علی کو ادنانا آدم دے دور چمائے کائنا ہم تو نبوت دے نور نل جان دی ڈاس چامے کو ڈاڈے آدم سے کو کیا خوف دیتا ہس فرمائنے بچہ او کو نکھیڑیا ہس باغ جنان کنو تے کو نکھڑے سی نان محمد آستان کنو نبی سے فرمائے میرا بچہ اللہ سے ان کو بھی خوف دیتا تے کو بھی دے سے ان کو نکھیڑیا ہس باغ جنان کنو تے کو نکھڑے سے نانے محمد دے آستان کنو آدھے نانا گواہ تھی ون جے نکھیڑا سے رب رحمان کنو مونا مڑے سان رضا سبحان کنو جدہ ٹور جلسان تائے محمد دے آستان کنو بے صبرہ لفظ نہ سن سی کوئی میں حسین دی زبان کنو میرا کریمہ جدہ جنگلے قدم رکھے سان جدہ ریت تتیت قدم دے سان لہو دے پاڑی جدہ پیرے کنو وہے سان نورے مارا
اکے سا دل نہ کر ارمان جو دل بر دروہ کی تو سے روہی ریگستان اوہ راول رول گیو سے ادنانا جیرے ویلے ریت قدم رکھے ساں جڈا جنگلیں دے بند کرے ساں نارے مرے ساں اکے ساں جائم محل وچ تے لڑھیم جل وچ وہ متا سمجھو حسینی میں عام آدمی ہے کائنا وہ کائنا میڈا جمڑاؤں محل دے وچے جیرے محل چ جبریل قرآن پوجیں دا جائیں گھر جاں بوہاریاں رب دا فرشتہ دیں دا میڈا جھولا جبریل جھولیں دا اون محل وچ میڈا جمڑے جتا نانا محمد میں کمبوٹھیں تے بلہیں دا اپنیاں ظلفاں مہارا بڑھویں دا وہ متا میں قوام پہ سمجھو متا اجنبی پہ سمجھو جوائم محل وچ تے لڑھیم جل وچ پر یار ملیم آمارو تھل وچ قدرت تو قربان کتھ کتھ قدم دیتو سے پر میں نے حسین دے قدمیں دی آمد رفتہ دیکھ کہیں ویلے اٹھاں قدم ولی کھڑے جڑا نانا محمد اپنی نالین مبارک عرش کنو چموئی کھڑے حسین دے موڈے تے قدم ولی کھڑے فرمائنے کدہ ٹر دوں کربل دے میدان تے کدہ قدم ونج دے دوں نبی دوہے جہان تے مسلمانو فرمائنے قدرت تو قربان کتھ کتھ قدم دیتو سے میرا نانا قبولے بیا فرماؤ رب کیا طلبیں دے فرمائنے والجو میرا بچہ رب فرمیں دے جڑا عشق دی منزل دے سوں اساں بکھ دا بار چوے سوں ادے نانا گواہ تھی ول جے رب کریم بکھ وچ راضیے اساں ترہے بھی چونتے چیسوں جڑا اوسن مصیبتاں ول پکرے سوں اکھے سوں بکھ تس موت ملیم مہمانی اسرائیل شب شعبانی بھیجم کیچ دکھان لکھ الحمد پڑھو سے یارو اللہ یا کرو کو جیسا دی محنت نہیں کرو جو کتنی مشکل لفظ تمہارے کی یاد کرتے ہم دوں تے اگر تمہیں سبحان اللہ نہ کرو اتنی کنجوسی دی حد نہیں ہونی چاہیے حضور درنگے ہوئے جا سبحان اللہ کیتا کرو جو یارو مرنا تا ہے لیکن جائیں ویلے مرونو یہ نال علیہ ساتھی گواہیاں دے میں یار حسین دے ذکرت کی میں روندہ بیٹھا ہا حسین دے ذکرت کی میں ٹھردہ بیٹھا ہا تے جاگر توجہ تو آدھی مائے آلے پاسے ہو سے نا خدا دی قسم تو آدھی جوراتی کا نہیں جو سبحان اللہ نہ کرو وہ ہوئے محبوبیں دا ذکر توجہ ہی ہوئے تے والے سبحان اللہ نہ تھی وے ایمیں تا تھی نہیں سکدا محبت نہ لاکھو چاہ سبحان اللہ حضور درنگے ہویا دنانا جے بکھ وچ راضی ہے اساں بکھ دا باری چیسوں اترے ہے بھی چونتے چیسوں میڈا سونا آگی تے فرماؤ کیا فرمانے کی میں راضی تھیں دا رب رحمانے تری جاگ کے را امتحانے فرمائنے بچہ رب فرمے دے وَنَقْسِم مِّنَ الْأَمْوَالِ جڑا عشق دی منزل دے سوں اساں تو آدے مال چ گھاٹے گھتے سوں آدے نانا گواہ تھی ول جڑا بیڑا عشق لڑھے سوں اساں دمڑی نال نچے سوں قدم قدم تے پکرے سوں ہیوں عشق دے ملک دے میر اساں
پوشا کے 160 لیر ساں ہے بستر کھتڑی نکھوے میاں نا خواہش دنیا دولت دی نا شاہی شوکت سولت دی ہم ایک دیدار دی بکھوے میاں میرا سونا قبول ہے چوتھا فرماؤ کیا رب دا سول ہے فرمائے نے بچہ رب فرمائے دے چوتھا جے رہے والانفس جڑا عشق دی منزل دے سوں اساں جانے وچ گھاٹے گھتے سوں روح پرواز کیتے حسین دا آدھے نانا جے جند گھرنا ڈالا یار ہووے والا شکو کی ہاں انکار ہووے سیاں سادی الست تک پکار ہووے تو پھر چھری میرے گلے پر تو مزہ ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو نبی سونے دے رنگے ہوئے فرمائے نے سیاں جے عشق لامان اللہ تیرا دل جان ہوئے امتحان گھرنا ڈالا رب رحمان ہوئے والمتندور مرے ساں آکھے سا کروڑ جان ایک پاسے رضا سبحان ایک پاسے سیاں عاشق دے ہاتھ تلوار ہوئے سیاں رب کریم جڑا امتحان پیا گھندے میں تک قبول کرے ساں شکر دے لکھ لکھ نارے مرے ساں پر مسلمانو تو آتا ٹھرانا لے بیٹھے وے دشمانی تھیں اعتراض ضرور کرے ساں بس یقین میں تھی سکدے جو اوڈو تلوار ہوئے ایڈو مسکار ہوئے ایتا نہیں تھی سکدا پر ان کو آکوے گالا نہ بن ہی عقل کو گھول چاہ تے عشق دے موتی گھول چاہ جیتنی ہو عقل گھولی دا کائنی جو ہر عشق دا موتی لبھی دا کائنی وہ ایتا شان کربل دے سلطان دا آتے کو عشق ڈساں مدنی دے دور دے حیوان دا حضرت علی المرتضی فرمین دن ڈاہ ذل حج کن پہلے نو ذل حج کو حج والے دین میں دے مدنی میں کو سجے فرمائنے مٹھالی جی صدقے ونیا میرا سونا نبی فرمائنے کل دا ذل حجائے ایویں کریں علی میرے اٹھیں دے وچوں 100 اٹھ تیار کریں میں 100 اٹھ دی قربانی کرے ساں علی سیاں دے یا رسول اللہ فجر جنگ تا نہیں کرنی فجر تا عید دا جہاد ہے فرمائنے او عید دے کام ہم سے وہ سونا عید دے کام اتنی سارے اٹھ جو تائیں فرمائے ایک اٹھ دے وچ 7 بکریاں ہوں گین 100 اٹھ جاں 700 بکریاں بن گیا صحیح اہل بیت دا کنبہ مختصر صحابہ کی بار مختصر اے جتنی کیوں فرمائنے علی میں اپنے کنبے دی قربانی بھی نبھامنی ہے صحابہ دی قربانی بھی کرتے دکھامنی ہے جو غریب میری امت قیامت تک آمنی ہے میں محمد ساریاں دی ذمہ واری چاہوں آدھے میرا سونا جے اگر اتنی کوہیں دی وال 100 کٹھیں جائزے جے اگر 700 کوہیں جائزے 7000 کوہیں جائزے فرمائنے اساؤں میں کر رہے ہیں جی میں ماہی دا فرق
وہ سونا ہو کی میں فرمائنے 700 نا 7000 نا اسا صرف 700 کو ہے سوں تے ساری نال جہان کو رنگے سوں فرمائنے جائیں میں لئی دادی ہارائے حضور باہ کنجیے میرے مدنی چھری چاہتی ہے فرمائنے علی جانورے کو لٹامن تیڑا کم میں تے چھری وہاں من میڈا کم آکے میں ہاتھ جوڑے میرا کریمہ تو خود تا فرمائی جو اٹھ کو سیاں 3 تکبیرہ مل گئے تے 100 اٹھے 300 تکبیر صحیح نازک وجود صحیح تھک نہ ویسو صحیح میں کرو ڈاہ میرے ذمہ لو ڈاہ ابو بکر دے ذمہ لو ڈاہ عمر کو جو وانڈ جو فرمائنے بے شک ونڈے ساں جڑا تھک ساں تو حاکو سدے ساں پر میں مونٹ محمد آپ بدھے ساں فرمائنے ہون جیرے ویلے علی فرمیندن جانور کو میں لٹائے جیرے ویلے حضور چھری چلائیے اٹھے دے وچ رنگ مچ گئی ہے مدنی ہے کو ہے دہا فرمائنے ڈاہ اٹھ گردن ونج بڑیں دہا رو روتے ودا کھیں دہا تو پھر چھری میرے گلے پر تو مزہ ہو میں دل سے دعا دوں میرے قاتل کا بھلا ہو فرمائنے مدنی دے عشق اے شان دکھاون اللہ حیوان ہووے تے جتھاں کربل دا سلطان ہووے اٹھائی والا اترا تے کو وجن وہم گمان ہو اللہ سیدہ محبوبہ میں کو قبول جانا مقصد سو بیا فرماؤ پنجواں کیا حکم ہے فرمائنے بچہ مبارک ہی بس آخری امتحان قبول فرمامی دس میرا نانا فرمائنے وسامرات رب دے جڑا سا عشق دی مہر مرے سوں جڑا کامیابی دی مہر مرے سوں عشق دا گانا بدھوے سوں اساں وال پھل بھی توڑے سوں آدھے نانا گواہ تھی ونگ نہ پکے لکے سوں نہ کچے سام رکھے سوں جنہیں کتا جا میں جھالے سوں او بھی کھل کھل بھیجے سوں جڑے ٹورن دے نہ ہو سن 6 مہینے دے ہتھیں تے چے سوں اوہے بھی تیرے کنوان چٹوے سوں میں مسلمانو اللہ من سوکھا ہون دے کرتے دکھا من اوکھا ہون دے قسم رب دی جی میں دے امام آلایا جڑا وقت آیا علی اکبر 18 سال دوی میدان بھجوایا 6 مہینے دالی اصغر ہتھیں تے چاون چٹوایا مسلمان اولاد تا ساری پیاری ہون دیئے لیکن جڑا نکڑا بال ہون دے زیادہ پیار ہون دے نال ہون دے 3 دیہاڑے گزر گئے نہ کھیر مل دے نہ پانی مل دے علی اصغر زبان سکی دکھے دے لیکن حسین کریم کہیں ویلے علی اکبر دی لاش چین دے کہیں ویلے غازی عباس دی لاش چین دے کہیں ویلے اول محمد دی لاش چین دے جیڑے ویلے حسین سجنے دیا لاشاں ڈھوئیں دا جڑا خیمے وچ ویندا آدھا میری بھین زینب ہن جلدی فرماؤ ایک باری تا میں کو علی اصغر ملاؤ جائے ویلے علی اصغر کو چیندے ہن زبان تے لب خشک تکیندے ہن حسین کریم اپنی زبان علی اصغر دے منہ وچ دیندے ہن ان دی خشکی دور کریندے ہن مسلمانو علی اصغر کو زبان چسوائیے حسین کانڈ والائیے بی بی زینب بھی بی بی سکینہ بھی علی اصغر دی اممہ بی بی رباب بھی حسین کنیائن فرمائنے اج 3 بی بیاں کٹھے آئیو خیر تاہے آکھنے اسنگا
گال نہیں کرنی علی اصغر دی بھین گال کرے سے حسین سکینہ کو ہان اللہ تے پر میں نے 10 بچی کیا دیئیں آدھے بابا دھیری جڈل ڈرتے آویں انہیں جنگال ہی منی دین انہیں کو کڈا خالی والی دے میرا بابا میں کو ڈاڑھی ترے ہے پانی نہ طلبے ساں باقی کتے پانی دی گال نہ کرے ساں منہ کنو کلا نہ لے ساں اتنی منت لئی آو میرے ویر علی اصغر کو تا پانی پی لئی آو پاک بی بی زینب آدھے ویرا ساری رات دے دی رہیاں علی اصغر تری جا دیاڑے امان دا خیر خوش کے پانی دا قطرہ نہیں ملدا بے ہوش تھی ویندے ساری رات بے قراری اچ میں لنگھائیے آپ فرمائنے اما تائیں بھی اپنی گال دسائیے میں بھی گال دساواں کی میں رات لنگھائیے ساری رات عبادت چلنگھائیے فرمائنے جڑے ویلے تہجد پڑھ مراقبے وچ میں گردن جھکائیے گردن جو اٹھائیے میں ڈٹھے میں ایک چٹی داڑھی والا جوانے میں آنکھیں یزیدیں وچوں تکائنی کون نہیں وہ میاں آدھے انسان کائنی میں جعفر جنہ حضرت سلیمان علیہ السلام دا امتیاں اسائی تھیں رہنوں ٹورائیاں تائیں کنے آنکھیں متاں قیامت آلے دیہارے تیرا نانا میرے نبی کنو روس بنجے سلیمان نبی میرے نبا سے تسے کس گے تیرے امتی کو جنا کتوں نے سہی میں کنے ڈاڑھی طاقتے حکم فرما منتے دے ذمے دشمنے دا تختہ چامن بے دے ذمے آپ فرمانے ہرگز دے گناہ کھیساں نانے دی امت تے کنو نہ مروے ساں اچھا دس وے کیا تیری طاقت ہے آدھے قرآن دے وچ قصہ موجود ہے جڑاں بلقیس ملکہ بھی اندھی ہے سلیمان نبی آڈر کیتے ہے کوئی جڑا ملکہ دے آون کنو پہلے تخت پجاوے اسادہ جن اٹھی کھڑا آکے سیاں ایک منٹ بعد جو گزر سے سونا ایک گھنٹے جی کچاری آئی تیری کچاری نہ مک سے گھنٹے کنو پہلے دور کنو ہو تخت چوے ساں اتھیان رکھوے ساں فرمائنے ہوں دی طاقت سونی کھنا تو ڈاساں تیری چوکھی طاقت آدھے کریمہ میں کن اتنی طاقت ہے اگر دریائے فرات دی پرلی سیٹ ونیا اپنے بازو دا زور لاما سہیں جتنی فوجی ہیں کہیں کو نیڑے نہ منڈے ساں سارا تیرے خیمے وچ پانی پوچھے ساں آپ مسکن فرمائنے تو سلیمان نبی دا امتی آئی میں سلیمان نبی دا امتی وَمَا تَسونے محمد دا نواساں تیری طاقت اتنی ہے سوچ تسہی میری طاقت کتنی ہو سے وہ تو تا بہین دا زور لے سے بدن دا زور لے سے میں زور وی نہ لاما چادر کنو ہاتھ آڑتے ہوں کو صرف عرض سنا ماں وہ ایتا فرات دریا والا جے اگر میں چاکھاں آب کوثر دموی علی اصغر دے موڑ سے آپ فرمائنے اماں بی بی زینب دیئے میڈا ویرا مہربانی کر اندہ تڑپانی لکھیندہ پانی دا انتظام کر وانج منگ پانی فرمائنے اماں جے انہیں کن پانی منگڑا ہوندہ نانے محمد دا شہر کائنا چھوڑا جے پانی منگڑا ہوئے ہاں مکہ کائنا چھوڑا ہاں پانی منگڑا ہوئے ہاں علی اکبر کائنا کوہا وہاں قاسم تیون محمد کائنا مرا وہاں امے کو
تڑپاون چاہندن ترے بکھ دیکھتے میں کو دکھاون چاہندن ہرگز نہ ویساں بھاویں سارے مر ونجن دشمن کنے ہاتھ کائنا پھیلے ساں آدھے ویرا پانی نہ منگی علی اصغر کچا صرف نانے دی حدیث سنیا اما کیڑی حدیث آکھے ونتے دسیں جو رب دا محبوب فرمیں دے جیڑا چٹی داڑھی والیں دا حیاء نہیں کریں دا جیڑے معصوم بچے تے شفقت نہیں کریں دا مٹھا محمد امت چنی رلیں دا فرمائنے اما نانے دی حدیث سنے ساں نتائی میں سنو نوے ساں مسلمانوں جڑا علی اصغر کو چاہتے ایمیں سینے نل لاتے جی میں قرآن دا کاری قرآن کچھے جدہ دشمنے رٹھے آنکھیں شیخ حسین کریم ہن شکست کھامن والے قرآن گھنتے سلو کیتے آمن والے انہیں ظالم آنکھے وہ آج بھویں قرآن ہی چاہوے جے تانی بیعت نہ کرے سے اساں وچوں کوئی بھی نہ حضور دی آل دا حیاء کرے سے نہ قرآن دا حیاء کرے سے جدہ حسین سنیے بچے کودتے کتنے فرمائنے ظالمو مکہ سمجھو قرآن علی اصغر تا حسین دی جند تے جان ورنانے دا فرمان سنا مانایا امت دی حجت مٹا مانایا بال دکھا مانایا مدنی فرمے دن جیڑا چھوٹیں تے شفقت نہ کرے سے وگیں دا حیاء نہ کرے سے مٹھا محمد امت جنہ رلے سے انہیں ظالم آکھے وہ ہور ملا اسا کو سنویں دا کھڑے بال دا بہانہ بنے دا کھڑے ایمیں کر اسا کو امت کنو نکھڑیں دا کھڑے وہ ظالماں وڈا تیر بازیں اے جھا تیر مار نہ ہاتھ رہن نہ ہاتھ والا بال رہے مسلمانوں جیرے ویلے حسین اتے کیتے علی اصغر کو علی اصغر نیمانیا کھڑی ٹھن بابے دے آدھے بابا پانی نہ منگے ہاں وہ بچہ کیوں نہ منگا ہاں آدھے سیاں اے سجڑ کہنی میرے ویر علی اکبر دے قاتل بھیرا میں دے قاتلیں کنوی پانی منگی دے مکہ علی اکبر گلا دے وے علی اصغرہ ویریں دے قاتلیں کنو پانی منگی دے فرمائنے بچہ نمی آیا پانی طلب فرماون کیتے آیا انہیں دی حجت مٹاون کیتے نانے محمد دی حدیث سناون کیتے مسلمانوں آکھنے ہور ملا وڈا نشانے بازیں آج تانی نشانہ تیرا نہیں چکیا جلدی کر تیر مار حسین دا نکڑا بالی نہیں بچامنا مسلمانوں جڑا ظالم تیر مارن پہ لرزہ تاری تھی گے تیر ڈھائے گے ول چاہتے تے ول ڈھائے گے عمر بن سعد تے شمر لائنہ دن چاہے وتے کوں وڈا سپاہی آئی آدھ ظالموں جیڑا کچھ میں کھڑا سندہ تو ہاں نوے سن سکدے جے سنو ہاں کلے جان نکلتے باہر آونے ہاں جڑا میں تیر مرے دا خیمے دے وچو نکی بچی دی آوازم دیے وہ ظالمان تیر نہ ماری تیر نہ ماری میں دے ویر کو تے کو پتہ کائنی بھیرا میں دے وڈے آسرے ہوں دل وڈے مان ہوں دل میں دے علی اصغر کو تیر نہ لامی میں دا سہارا ویر والا نام مٹامی جڑا دوجھے واری میں وزنی تیر چاہتم خیمے وچو آواز یہ وہ ظالمہ تیر دا وزن بھی دیکھ تے صغیر دا وزن بھی دیکھ آنکھیں وے بے پاس توجہ نہ کر چنگا تیر مار مسلمانوں کئی قسم دے تیر ہوندن چھوٹے پکھی کو مارن کیتے نکڑا تیر ہوندے وڈے پرندے کو مارن کیتے کچھ وڈا تیر ہوندے جنگ جڑے گھوڑے کو مریندن ترائے نوک والے وڈے تیر ہوندن ظالم ہو ترائے نوکے والا
مریں دے تیر دا قد وڈا صغیر دا قد چھوٹا تیر دا وزن زیادہ علی اصغر دا وزن تھوڑا میرے مدنی کریم درنگو ہے جنہ ظالم تیر مارے اے بے کن کنو نکلے حسین دے بازو وچ لگے جنہ ظالم تیر پیا مرندہ بی بی رباب علی اصغر دی اماں خیمے کنوا دی علی اصغر خبردار تھی والا دو تیریں دا رخ تائیں کنہا این تیر دا رخ تیرے بابے دی طرفے خبردار میرا بچہ جے تیرے ابے کو تیر لگا خیر دی معافی نہ دے ساں جدہ اماں سنیا بجائے علی اصغر اڈر تے تیر اپنے بدن تے والے لیکن والوی ابے کو لگ پائے ڈھانجے ہوئے علی اصغر خیمے دے منہ والے آدھے اماں میں کو معاف کری میری اماں میں کو معاف کریں وڈی کوشش کی تیم لیکن تیر وڈا میرا وجود چھوڑا اماں تیر زیادہ وزنی میرا وزن چھوٹا تیر وڈا قد میرا چھوٹا اماں 18 سال دالی اکبر تک کائنا ہم متا 6 مہینے دا نازو کلی اصغران مسلمانو جب حسین سجے ہاتھ چاہی کھڑے تیر لگا کھڑے اندازہ کرو وے مسلمانو جڑا ہے کن کنو لگے بے کن کنو نکلے اولاد لے بیٹھو اولاد دے پیرچ کنڈا لگ پوے اوہوی کڈھن مشکلے میرے امام دے صبر تو صدقے ونیا جیرے ویلے تیر کڈھنے جڑا کڈھنے تیر کو والا ڈٹھے دے رب قدیر کو آنکھنے میرا ربا ایتا ایک علی اصغرے یہ میرا 1000 ہوئے ہاں حسین ٹھار ٹھارتے دیوار کی تے تیار ہوئے ہاں اور تیرے نام پر میری جان فدا ایک جان کیا 2 جہاں فدا 2 جہاں سے بھی نہیں دل بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں مسلمانوں جڑا تیر کڈھے دے بک بھریج کے خون ڈال آسمان دے سٹن دا ارادہ کیتے نے آواز یہ امام سید معصوم علی اصغر دا خون مائیں دے نہ سٹے جو نہ تک قیامت تانی بارش رحمت دینا بسے ساں فرمائنے زمین دے پجاواں زمین بول پئیے آج اماما میرے اتے نہ سٹی نہ تو قیامت تک باب جانا دے ساں آپ فرمائنے اپنی ڈاڑھی کو لائنے فرمائنے علی اصغر زمین کو انکار ہے آسمان مانا نہیں ہائے علی اصغر تیرے خون کا کہیں بھی ٹھکانہ نہیں مسلمانوں جڑا ڈاڑھی لرتی لال کی تینے خون علی اصغر دالاتے نے والمدینہ دے رخ کیتے نے آنکھیں نے ڈسنا نا ہونتا تیری امت کو میرا رب بخش دے سے امت جو پیاری آئی قیامت تارے دہاڑے اوسان اکے زالی اصغر دے خون دا واسطائی میرے نانے دی امت کو بخش دے والاسمان دے منہ کیتے نے فرمائنے ربا راضی ہیں یا کائنا آواز ہے میرا حسینہ میں راضیاں تیرا کوئی جرم کائنی کوئی گناہ کائنی دکھاون چاہندہ فرشتے آدھہن نہ بنا انسان فسادیے میں آدھہم تو آدھی دید فساد پاون والے تے اسادی دیدے اندے ناتے بچے قربان فرماون والے تے
حسینہ اے ظالم تے کو مٹامن چاہدن میں وسامن چاہدہ قیامت تائیں تیرے چرچے ممبریں تے نہ کراواں میں کو رب بھی نہ سد مسلمانو جیرے ویلے آپ خیمے دے اندر گن تے نکڑی بھین سکینہ لٹھے دوڑتے یہ بابا میرے ویر کو پانی پلائے نے ایجی طرح کو مٹائے نے پر میں نے میری دھی سکینہ علی اصغر پانی کہنا منگسی ایکو دنیا دے پانی دلور کہنی جیڑا مٹھا محمد پلے سے آبے کو سارے تھوڑ کہنی جدن بی بی خون ڈٹھے ڈٹھیے بے ہوشی گئے شالا مرن نویر کسے دے تے نہ ہومن نیمانیاں بھائنا جیس بھین دویر نہ کوئی اس دنیا تو کی لینا بے عاشق دی روح تڑپیے آدھے سال دے بعد جو عیداں دی بے بھینی تانگ تنگیں دل قسمت والیاں بھینی کو آویرن عیداں دے دل جنہ بھینی دے مرویر بنیل او تارو دے وقت نی بھین دل میں پوچھدا انہ بھینی تو او کیویں عید منے دل مسلمانو جڑا بی بی رباب علی اصغر دی امائی ہے لاش کو دیکھتے گلیں دیئے روتے آدھی علی اصغر قرآن دے وچ رب فرمیں دے والوالداتو یردعنا اولادہن حولین کاملین اللہ فرمیں دے ہر اماں جڑا بچہ جنے 2 سال کھیر پلاوے ارمانے 2 سال کھیر پلان میں سگی قرآن تے عمل فرمان میں سگی فرمائنے میڈا سر دوارے سا جڑا اماں 2 سال کھیر پلیں دیئے جڑا 2 سال دے بعد بہانے بنا بچے دا کھیر چھڑویں دیئے پیار کر کرتے چھڑویں دیئے گھر والے کو اکھیں دیئے کھیڈونے گھدیاں می شاہ گھدیاں می تازہ کھیر چھوڑی کھڑے دکھا تھیا کھڑے متا رو پو لیکن میں کو نہ کھیر پلا سگیاں نہ اندے لاڈ میں اٹھا سگیاں فرمائنے میری گھر والی اپنا وپار تا رب نالے دنیا نال کائنی رب فرمائیں دے تو ہاں جان دیو میں تو ہاں کو جنت دے ساں اساں جیڑا کچھ قربانی دی وئی ویں دوں اون دی رضا تا دل وے ٹکائی وے اللہ تہاری تے میری حاضر قبول مقبول فرماوے علی اصغر سے دی شہادت سنیے وے انشاءاللہ اگلے جمعہ والبے محبوب دی شہادت سنے سوں اللہ حاضر قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ.